محمد علي اپنا تعارف نہ کلا پوچھو اپنا تعارف کرو سب تو پہلے اپنا تعارف السلام علیکم دوستو ما تو نوکر تو رکھا جو محمد علی ملنگ بین والا مشہور ہیں سارے دوستاں دی مہربانی دے نال تو انشاءاللہ میں کو اد پاکستان دے آن دسے میرے پیر استاد دی جتی دا صدقہ ٹھیک ہے تے کمال مہربان جناب دے تو سارے مہمان ہے سارے نے تو ایں واک جو تشریف گھننا ویسے بس کمال محبت کرن اپنے بھرا کو سے شعر سناؤ چا تسا کڈا تائیں ہٹنا ہے وطن تے آیا وطن تے او شودا روز بلندا کائے تسا جڈن دے ٹر پردیس گیو ساڈی اڈن دی سر تے با تسا وچ پردیس دے بھول گیو اوکا ظفار غریب دا نائے اللہ واسطے ہٹیا وطنا دو مینو ہجر مرن دا ایتھا کوٹھے دا رنگ مایا اللہ کرے ویڈیو لگوں شالا لگنی رنگ مایا مہربانی مہربانی